فرمایا جڑے لوگ کہندے پینے تیرے یارانو بے وقوف انہا لوگانو اعلان کر کے دس دو پیغام دے دو فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ میرا سونا پیغمبر انہا اعلان کر دے قیامت دیاں کنداں تک اسی صحابہ دے ایمان نو سند بنا دیتا ہے صحابہ دے ایمان نو سارٹیفکیٹ بنا دیتا ہے صحابہ دے ایمان نو آئیڈیل بنا دیتا ہے قیامت دیاں کندہ تک جیڑا بھی آئے گا اگر او دا ایمان صحابہ دے ایمان دی طرح نہ گویا او دا ایمان قابل قبول نہیں کیتا جائے گا اللہ ہون میں تھے ایک گل کرنا چاہنا صحابہ دا ایمان بڑا آلہ ابو بکر ایمان والا عمر ایمان والا عثمان ایمان والا علی ایمان والا طلحہ زبیر ایمان والا اللہ بلال تے ابو غریرہ ایمان والا اللہ حضرت ابو بکر دی علیف تو لے کے علی دی یا تک میرے پیغمبر دا ہر صحابی ایمان والا صحابہ دا ایمان آلہ صحابہ دا مقام آلہ صحابہ دی شان آلہ صحابہ دی رفت آلہ صحابہ دی بلندی آلہ صحابہ دی نرمی آلہ صحابہ دا اخلاق آلہ صحابہ دا جان ساری آلہ صحابہ دی جرت آلہ صحابہ دی شجاعت آلہ صحابہ دی سخاوت آلہ صحابہ دی نماز آلہ صحابہ دی تہجد آلہ صحابہ دی فجر آلہ زور آلہ عصر آلہ مغرب آلہ عشاء آلہ آمد آلہ رفت آلہ رحلت آلہ غزوات آلہ صحابہ دی زندگی دا ایک لمحہ آلہ صحابہ دا آنا بھی آلہ جانا بھی آلہ اور ایک کملیا اگر صحابہ نو دین دی اندروں کٹ دیتا جائے مگر دین بچ دائی کوئی نہیں کیونکہ نماز ملی صحابہ دے کوڑو اللہ حج ملیا صحابہ دے کوڑو عمرہ ملیا صحابہ دے کوڑو روزہ ملیا صحابہ دے کوڑو زکاة دا طریقہ ملیا صحابہ دے کوڑو گل مقدی مقادمہ اے قرآن ملیا صحابہ دے کوڑو حدیث مصطفیٰ ملی صحابہ دے کوڑو جڑا صحابہ دے انکاری ہے رب کعبہ دی قسم ہے او دا قرآن نال بھی تعلق نہیں حدیث مصطفیٰ نال بھی کوئی تعلق نہیں صحابہ اگر ایمان تے نہیں تے پھر تیرا دین کامل نہیں